السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا ان هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدير۔ اللہ تعالی دی حمد و ثنا حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہیں، بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات، آج دا عظیم و شان بے مثال سالانہ پروگرام محترم بھائی محمد عاقب صاحب حافظ اللہ تعالی محمد عاقب بڑیچ، مسجد انتظامیہ، خطیب و امام، معاونین، پنڈ والے، جن جن بھائیوں نے جو جو محنت کیتی ہے اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ ان دی ایکو کٹ کر کے نہ سادہ آواز کھولو، اللہ پاک توڑے ساؤنڈ اندر برکتاں دے۔ ہن میں انشاءاللہ توڑے لی دعا کرنی ہے، جنیاں دعاواں لینی ہیں وہ میرے کو ہی لے لو، سادی آواز ذرا کھول دے اور اللہ پاک تانوں جزائے خیر دے۔ خطیب پاکستان صاحبزادہ قاری احمد حسن ساجد صاحب حافظہ اللہ تعالی میرے تو پہلے بڑا شاندار خطاب فرما چکے ہیں۔ خطیب پاکستان پاکیزہ دماغ دی بہترین سوچ حضرت مولانا قاری محمد یاسین صاحب بلوچ، انہاں بھی بڑا شاندار خطاب فرمایا۔ میں منٹاں والی توڑے سامنے گل کرنی ہے۔
انشاءاللہ محترم بھائی عاقب صاحب نے ڈیوٹی لگائی ہے کہ اے گل تسی سنانی ہے تو وہی انشاءاللہ میں سنا کے اجازت چاہاں گا۔ انتہائی قابل احترام الحاج مہر ناصر محمود صاحب حافظہ اللہ تعالیٰ گوندلا والے تو انہوں نے میں حکمن فرمایا ہے کہ ذرا پہلے ادھر آؤ پھر کتے جایا جے۔ اللہ پاک بھائی ناصر صاحب انہوں نے ایک سہلے نرینہ اولاد نصیب فرمائے۔ حضرات انہاں بھائیاں دا حکم مندے ہیں، میں تہاڈی زیارت واسطے آ گئے ہاں۔ میں کہا جی نورانی مکھڑیاں دی زیارت کر لیں تے گفتگو تو پہلے میں ایک تانوں حدیث سنانا، بار بار میں نہیں کہنا، ایک ہی دفعہ حدیث مصطفیٰ مسجد اندر بیٹھی ہو ذرا دھیان نہ سنو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مسجد اندر خطبے دے دوران درس دے دوران اے دونوں گوڑے پکڑ کے چھاتی نہ لا کے بین تو مسجد اندر حضور نے منع فرمایا۔ ہن تسی گوڑے پھڑو، کئی لتاں لمبیاں کر کے بیٹھے، اے انگلیاں نو چٹکھانا، یہ مسجد دے آداب دے خلاف ہے۔ بھائی عاقب صاحب نو کہاں گا جی یہ کم کرنا ہے نا تے پھر باہر گلی چ جلسہ رکھ لیا کرو تے جی مسجد اندر بیٹھے ہو ذرا سنجیدہ ہو کے جاگ کے بہو، ہوشیار ہو کے بہو۔ لتاں لمیاں کرنا اجے بھی کئیاں نو نہیں پتہ لگے گوڑے کے انہوں کہیں دیر وہ پھڑ کے بیٹھے۔ میں پنجابی گل سنائیے اجے بھی کسی نو نہیں پتہ تے پھر اللہ پاک ہی رحمت کر سکتا ہے۔ میں نو لگتا ہے کہ انشاءاللہ ہن تسی گفتگو دے دوران خطبہ جمعہ ہوئے درس ہوئے انشاءاللہ ہمیشہ تسی عمل کرو گے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث تے۔ جے بہتا تھک گئے ہو کوئی بیمار ہے وہ کرسی تے آ کے بہ جائے، میں بھائیاں کے درخواست کراں گا تو انہوں جگہ دے دیں گے انشاءاللہ۔ مجبور ہوئے بیمار ہوئے پریشان ہوئے ایک علیحدہ بات ہے، تندرست بندہ جان بوجھ کے لتاں لمیاں کرے انگڑائیاں لئی جائے مسجد اندر تو حضرات یہ بات درست نہیں۔ ادھر میری طرف دیکھو، مولانا محمد ذیشان مدنی صاحب فاضل بھائی دوست نے، مولانا عبدالغفور صاحب حافظہ اللہ تعالی، مولانا محمد افضل شاکر صاحب تھوڑی اس مسجد دے خطیب و امام، سارے قابل احترام نے اللہ پاک سبنا دیاں نیک حاجات بھی پوریاں فرمائے، اللہ پاک سارے تے راضی ہو جائے، اچھی آمین کو۔ قرآن پاک دا میں جڑا مقام پڑھے ہے بس ان دا ترجمہ سن لو تے نال مل دیاں جل دیاں ایک دو احادیث میں پیش کرانگا انشاءاللہ۔ منٹاں والی میری گل ہونی ہے، ویسے میرے منٹ تے ہوندے نے 100 150 200 گھنٹیاں والی نہیں، میں منٹاں والی تقریر کردہ 150 منٹ بھی الحمدللہ، لیکن آج سچی مچی میں منٹاں والی کرنی ہے کیونکہ اچانک بھائیاں نے حکم فرمایا ہے، اسی واسطے تساں ذرا جاگ کے ہوشیار ہو کے بے حج۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے 4 بیٹیاں دیتیاں نے، کنیاں؟ حضرات پتر نعمت ہویا کردہ ہے، بیٹی رحمت ہویا کردی، نعمت بھی اللہ پاک دیندہ ہے، رحمت بھی اللہ پاک دیندہ ہے۔ نعمتاں اور رحمتاں کون دین والا ہے؟ کسے نو نریاں بیٹیاں، کسے نو نرے پتر، کسے نو کچھ بھی نہیں تے کسے دے 10 12 نیانے۔ ذرا کہو سبحان اللہ۔ کرے کھانو کچھ نہیں، ڈنگ دا آٹا نہیں تے 10 12 نیانے دین والا کون ہے؟ تے دوسرے کار ٹریکٹر گڈیاں زمیناں کوٹھیاں بلڈنگاں سب کچھ اللہ پاک نے عطا کیتا ہے، پتر بھی کوئی نہیں بیٹی بھی کوئی نہیں، مرضیاں دا مالک کون ہے؟ اے آندے نے یا اللہ ایک دے دے، پتر دے دے، پاویں تھی دے دے، رب نہیں دے رہا۔ وہ آندے نے یا اللہ 10 12 بڑے ہو گئے نے، اگے مہنگائی بڑی ہے، اے حکومت آئی ہے تے ساڑی تہی پھیر دیتی ہے، انہیں بڑے نے۔ وہ آندے نے نہیں چاہی دے، اے آندے نے چاہی دے نے۔ جڑا اولاد مانگ رہے ہیں رب نہیں دے رہا، جن دے کو لگے 10 12 نے، اگلا سال ہوندہ ہے رب 2 2 کٹھے ہور دے دیندہ۔ سبحان اللہ تسی نہ کیا جائے، ایتھے اللہ پاک دی تعریف کرو، سبحان اللہ بن دیئے۔ وہ آندے نے نہیں چاہی دے، رب پھر بھی دے رہے ہیں۔ مرضیاں دا مالک کون ہے؟ قرآن پتہ کی آندہ ہے، فرمایا للہ ملک السماوات والارض
للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناثا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدیر۔ زمین و آسمان دا بادشاہ اللہ وے، جو پیدا کر دے اللہ پاک دیاں مرضیاں، نریاں بیٹیاں دے وے، نرے پتر دے وے، رلوی ملوی اولاد دے وے، اللہ پاک دی مرضی۔ حضرت پیر شاہ عبدالغنی کاموں کی والے رحمت اللہ علیہ، دعا کرو خواہ شاہ صاحب جتھے لیٹے نے اللہ پاک کروڑا رحمتہ نازل فرمائے۔ ایک دن قرآن پاک دا اہم مقام پڑھ رہے تے قدرتی جوڑ جڑ گیا، میل مل گیا۔ ایک ادھر بابا بیٹھا ہے جنہوں رب نے نریاں بیٹیاں دیتیاں، ایک ادھر بابا بیٹھا ہے جنہوں رب نے نرے پتر دیتے، ایک سامنے بابا بیٹھا ہے جنہوں رب نے پتر بھی دیتے نے، تیاں بھی دیتیاں نے، تے شاہ جی دی اپنی اولاد کوئی نہیں، پتر بھی رب نے نہیں دیتا، بیٹی بھی نہیں دیتی، قدرتی ہے جوڑ جڑیا۔ قرآن پاک دا اے مقام پڑھ کے اشاریاں نال ترجمہ سمجھا رہے، انداز کیے اے سنو ذرا قرآن تے ذرا آمین بھی کیا جے۔ اللہ پاک حضرت شاہ جی دی قبر نو جنت دا باغ اور بغیچہ بنائے۔ میں عرض کر رہے ہیں شاہ جی قرآن پڑھ کے ترجمہ کر رہے، فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ شاہ جی قرآن پڑھ کے ترجمہ کر رہے نے لوگوں، زمین و آسمان دا بادشاہ اللہ وے، جو پیدا کردہ ہے اللہ پاک دی مرضی۔ تے شاہ جی نے قرآن پاک دے اگلے الفاظ پڑھے، یہب لمن یشاء اناثا، نریاں بیٹیاں دے وے اللہ پاک دی مرضی۔ ادھر اشارہ کر کے فرماندے نے جی میں اے بابا بیٹھا ہے اللہ پاک نے نو نریاں بیٹیاں دیتیاں نے۔ تے پھر شاہ جی نے قرآن پاک دے اگلے الفاظ پڑھے، فرمایا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذکور، نرے پتر دے وے اللہ پاک دی مرضی ہے۔ جی میں اے بابا بیٹھا ہے اللہ پاک نے نو نرے بیٹے عطا کیتے نے۔ تے شاہ جی نے پھر قرآن پاک دا اگلا حصہ پڑھیا، او یزوجہم ذکرانا و اناثا، تیاں پتر رلوی ملوی اولاد دے وے اللہ پاک دی مرضی ہے۔ اے جی میں سامنے بابا بیٹھا ہے اللہ پاک نے نو پتر بھی دیتے تے تیاں بھی دیتیاں نے، رلوی ملوی اولاد۔ تے پھر شاہ جی نے قرآن پاک دے اگلے الفاظ پڑھے، ہچکیاں نکل گئیاں، سسکیاں نکل گئیاں، شاہ جی نالے روئی جاندے نالے قرآن پڑھی جاندے نے۔ وَيَجْعَلُ مَن يَشَاءُ وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا۔ لوگو اللہ پاک دیاں مرضیاں، رب جنوں جائے کچھ بھی نہ دے وے تے روکیاں دے گینے۔ میں شاہ عبدالغنی نو ویخ لو اللہ پاک نے میں نو کچھ بھی نہیں دیتا، انہو علیم قدیر۔
ਧੀਆਂ ਦੇਵੇ ਪੁੱਤ ਦੇਵੇ ਰੱਬ ਦੀ ਰਜ਼ਾ ਕਿਸੇ ਨੂੰ ਕੁਝ ਵੀ ਨਾ ਦੇਵੇ ਉਹਨੂੰ ਕੌਣ ਪੁੱਛੇਗਾ ਧੀਆਂ ਪੁੱਤ ਲੋਕੋ मोती अनमोल ने ए सारे इख्तियार मेरे अल्लाह कोल ने शुएब नबी दियां निरियां बेटियां लूत नबी दियां निरियां धियां आमिना दे लाल दियां 4 बेटियां ए मर्जियां अल्लाह पाक दियां ने हजरात मेरी तरफ गया जे बुढ़ा बाप शुएब ते पुत कोई ना अब बेटियां वाले हो धियां वाले हो बड़ा बाप शुएब ते पुत कोई ना भैया बेटियां बकरियां 4 दियां वाला नहीं सी शुएब दा जी करदा लज़्ज़तां चखे इस मौज बहार दियां ते ओनू कौन पुछदा है तू ऐ की करना है ये ते शानान किरदगार दियां ए मर्जियां अल्लाह पाक दियां ने हुजूर नू रब ने 4 बेटियां दित्तियां 3 बेटे दिते बेटे दे के वापसी बुला ले आका ने मत्थे वट नहीं पाया बल्कि बेटियां दा मान बढ़ाया असमत और शान बढ़ाई है दलील की है आमीना दे लाल जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान हजरात बेटियां दी अजमत और मोहब्बत अंदर कमाल दर्जे दी रवायत सही मुस्लिम में आका फरमाते ने मन आला जारियत हुजूर फरमा रहे ने आका फरमाते ने लोगो रब जिन्हों 2 बेटियां देवे 2 धियां दे देवे बाप बेटियां दी पैदाइश ते मत्थे वट ना पाए मत्थे तेवड़ी ना पाए अता अर्श वाले रहमान दी है बेटियां देवे अल्लाह पाक दी मर्जी पुत्र देवे अल्लाह पाक दी मर्जी है आका फरमाते ने जदों बेटियां पैदा होण बाप मत्थे वट तेवड़ी ना पाए बल्कि इन्हां नूं रहमत समझ के सबर नाल जिंदगी गुजारे इन्हां दी तलीमो तरबियत दा बंदोबस्त करे बेटियां दे रहन सहन दा बंदोबस्त करे बेटियां जवान हो जान आका फरमाते ने इन्हां बेटियां दी अगे चंगी जगह ते शादी कर देवे सुनो लोगो ध्यान नाल जग्गां दे पीर ने फरमाया है कल क़यामत दा दिन होएगा इन्हां बेटियां दा बाप जेड़ा बंदा 2 बेटियां दी पैदाइश ते सबर करे अच्छी तालीमो तरबियत दा बंदोबस्त करने वाला बेटियां जवान हो गईयां अगे शादी करके रवाना कर देंदा है आका फरमाते ने कल जन्नत अंदर इन बच्चियां दा बाप इंज मेरे नाल होवेगा जिवें एक हाथ दियां 2 उंगलां नाल नाल ने ए बेटियां दा बाप जन्नत अंदर नबी पाक दा इंज गवांडी होएगा हजरात एक मुस्लिम दी रवायत और वो भी सुनो एक दिन अम्मी आयशा रज़ी अल्लाह ताला अन्हा दे कोल एक बेवा औरत आई है ये सारा वाकया अम्मी आयशा ने नबी पाक नू सुनाया आंदी है सोहणियो एक बेवा औरत मेरे कोल आई 2 बच्चियां नाल ने ते ए बेवा औरत आके आंदी नी माए मेरियां बच्चियां कई दिनां दियां भुखियां ने भुख लगी है कुछ खान नू ते बेटियां नू दे दे अम्मी आयशा फरमांदियां ने सुनियो मैं घर दे अंदर तलाशी की मैनू कुछ नहीं लभा सिवाय 3 खजूरां दे 3 खजूरां मिलियां मैं 3 खजूरां चुकियां इस बेवा औरत नू दे दित्तियां ने इस मां नू 3 खजूरां पकड़ाइयां उस मां ने 1 खजूर खुद पकड़ लई है 2 खजूरां अपनियां बेटियां दे अंदर तकसीम कर दित्तियां अजे तीजी खजूर हाथ अंदर फड़ी है बेटियां बोल के आंदियां ने नी माए भुख बड़ी लगी है रब दा वास्ता ए खजूर भी सानू दे दे मियां जानदे हो औलादां दे दुख मां बाप कोलों बर्दाश्त नहीं हुंदे इस मां ने तीजी खजूर दे 2 टुकड़े कीते अद्धा एक बेटी नू अद्धा दूजी बेटी नू मियां एक मीम मां वाली एक मीम मुहम्मद वाली एक मीम मक्के वाली एक मीम मदीने वाली एक मीम मौत वाली एक मीम मोहब्बत वाली जिन्नियां मीमां ने मुहम्मद वाली मीम अंदर अल्लाह
پاک نے امت دا درد رکھے ہیں ماں والی میم اندر اللہ پاک نے اولاد دا درد رکھے ہے جے ماں زندہ نے تے قدر کریا کرو اس ماں نے تیجی کھجور دے 2 ٹکڑے کیتے دونوں بیٹیاں اندر تقسیم کر دیتے اے واقعہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے نبی پاک نو سنایا سونیو ماں نے خود کچھ بھی نہیں کھادا 3 کھجوراں 1.5 دونوں بیٹیاں نو تقسیم کر کے کھلا کے تر گئی میرے آقا نے گل سنی جگاں دے پیر فرماندے نے عائشہ رب جنوں بیٹیاں دیوے تے ماں باپ صبر کرن بیٹیاں دے متعلق آزمائے جان انہاں دی پرورش کرن کل قیامت دا دن ہوئے گا خدا دی قسم اے بیٹیاں ماں باپ دے درمیان اور جہنم دے درمیان دیوار بن جان گیا کی مانی جگاں دے پیر فرماندے نے اے بیٹیاں ماں باپ نو جنت لے کے جان دا سبب بن جان گیاں جہنم دے درمیان تے ماپیاں دے درمیان آڑ بن جان گیاں حضرات دونوں روایتاں دا ترجمہ سنیا جے ادھر میری طرف ویکھیا جے 2 بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا پھر کو بار والے براوی کہہ دے 2 بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا وہ 2 بیٹیاں جیڑا پالے گا وہ 2 بیٹیاں جیڑا پالے گا جیڑا پالے خوب سنبھالے گا جیڑا پالے خوب سنبھالے گا وہ تے آخرت اپنی بنا گیا 2 بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا پالیاں بچیاں تے کیتی شادی ہے پالیاں بچیاں تے کیتی شادی ہے انہوں اگ تھی ملی آزادی ہے کیتی بدر منیر منادی ہے جو حق دی راہ سمجھا گیا 2 بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا اسلامت قبل اندھیرا سی ہر پاسے ظلم دا ڈیرا سی آیا رہبر تیرا میرا سی آیا رہبر تیرا میرا سی جو حق دی راہ دکھلا گیا 2 بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا بچی روندی تے کرلاندی سی ہاتھ بن بن ہاڑے پاندی سی بچی روندی تے کرلاندی سی ہاتھ بن بن ہاڑے پاندی سی اے زندہ دفنائی جاندی سی اے زندہ دفنائی جاندی سی سارا کفر ظلم کما گیا 2 بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا نبی پاک فرماندے نے من آل جاریتین حضور فرماندے نے لوگو رب جنو 2 بیٹیاں دے وے ماپے بیٹیاں دی پیدائش تے صبر کرن اچھی تعلیم و تربیت دا بندوبست کرن بیٹیاں جوان ہو گئی اگے شادی کر کے توڑ دین کل قیامت دا دن ہوئے گا ان بیٹیاں دا باپ جنت اندر نبی پاک فرماندے نے میرا گوانڈی ہمسایہ ہوئے گا جنت بھی پکی گوانڈ بھی پکا آقا دیاں کل 4 بیٹیاں آقا چوہاں نال پیار کریا کر دے حضرات سب تو چھوٹی بیٹی سیدہ فاطمہ آنکھو رضی اللہ تعالی عنہا حضور نو بیٹی نال پیار بڑا میری طرف ایک ہے جے دلیل کی آقا فرمان دے نے فاطمہ بیزا تم منی فاطمہ میرے دل دا ٹکڑا فاطمہ میرے جسم دا حصہ فاطمہ میری اکھاں دا چین فاطمہ نبی پاک فرمان دے نے دل دا سرور
فاطمہ کون ہے؟ میرے پاک پیغمبر علیہ السلام دے جسم دا حصہ تے دل دا ٹکڑا. آقا فرماندے نے جڑا میری بیٹی نو دکھ دے وے گویا کہ میں نو دکھ دے وے گا. اتنا پیار بیٹی نال، بیٹی نو دکھ آئے میرے پاک پیغمبر نو برداشت نہیں، ابو نو دکھ آئے بیٹی نو برداشت نہیں. تساں کہو گے دلیل کی ہے؟ اے سنو لوگو دھیان نال، میرے آقا بیت اللہ اندر نماز پڑھ رہے، کافراں ظالمہ گندی اوجری چکی نبی پاک دے سر تے رکھی. سیدنا عبداللہ بن مسعود دوڑے، سیدہ فاطمہ نو دسیا گیا بیٹی فاطمہ دوڑ کے آئیاں اپنے ابو جی دے سر تو گندی اوجڑی بدنی کھچ کے سیر تے کر رہی ہیں. حضرت عبداللہ بن مسعود نے اوجڑی نو ہاتھ پایا، گند والی اوجڑی کھچ کے سیر تے کی تھی. آقا تشہد اندر بہ گئے، بیٹی فاطمہ نے ہاتھ چک لے، رو کے آندی نے میرے اللہ ابو جال اتبا شہبہ اے دجے تیجے کافر بے ایمان میرے ابو نو بڑا دکھ دین دینے، انہاں نو نشانے عبرت بنا دے یا اللہ، انہاں نو ذلیل و رسوا کر دے. عبداللہ بن مسعود بیان کر دے سیدہ فاطمہ نے 7 مشرک 7 بندیاں دا نام لے کے بد دعا کر دیتی ہے. میرے مرشد پاک نے بھی بد دعا کی دی ہے. اللہ پاک نے حضور دی بیٹی دیاں بد دعاواں قبول کر لیاں. بیٹی رو کے آندی میرے اللہ میرے ابو نو دکھ دین والے انو نشانی عبرت بنا دے. میں نو قسم پیدا کرنے والے رب دی. عبداللہ بن مسعود بیان کر دے ابو جال اتبا شہبہ دوجے تیجے 7 کافر بے ایمان میدان بدر اندر اللہ پاک نے صحابہ دے ہتھوں قتل کروا کے انہاں نو نشان عبرت بنا دیتا ہے. انہاں دیاں لاشاں تڑپ دیاں پئیاں. آقا فرماندے نے انہاں دیاں لاشاں ترو کے بدر دے کنویں اندر سٹ دیو. جنہاں حضور نو دکھ دتا رب نے نشان عبرت بنایا، لیکن نبی پاک نو دکھ دینا بیٹی فاطمہ نو برداشت نہیں. رو رو کے اللہ پاک دی عدالت اندر مقدمہ درج کر دیتا ہے. امیاں میں دسنا چاہنا ابو نو دکھ آئے بیٹی فاطمہ نو برداشت نہیں، بیٹی نو دکھ آئے ابو نو برداشت نہیں. ایتھے 2-3 جملے تیان نہ سنے آنجے. بیٹیاں رحمتاں، بیٹیاں امانتاں، بیٹیاں ماپیاں لی تڑپیا کر دیاں نے. دھیاں گر ماپیاں دے رحمتان ہوندیاں، دھیاں گر ماپیاں دے رحمتان ہوندیاں. ماپیاں نو دکھے آوے بک بک نے روندیاں، دھیاں گر ماپیاں دے رحمت سمجھ کے ماپے بیٹی ریجا نال پال دے. عزت تو کیری ہوندی رکھ دے سنبھال کے، ماپیاں دا گھر چھڈ ویران دا ویڑا چھڈ ایک دن ٹر جاندیاں. دھیاں گھر ماپیاں دے امانتاں ہوندیاں، دھیاں گھر ماپیاں دے. پچھلے دن ایک ویڈیو بڑی وائرل ہوئی فیس بک تے تساں بھی دیکھی ہونی. یہ ویڈیو میں آپ اکھا نہ دیکھیا. ایک باپ ہے، 2 چھوٹے چھوٹے بچے، ایک بیٹا ایک بیٹی. انہاں نال یسو پنجو کھیل رہا. 5-6 سال دا بیٹا، 4-5 سال دی چھوٹی جی معصوم بیٹی ہے. انہاں نال ابو یسو پنجو کھیل دا پیا. کھیل دیاں اوے ماپیو میرا پیغام نوٹ کریا جے میں گل مکاواں. ابو دی مار کھان دی واری آ گئی. ابو نے انج پتر دے سامنے ہاتھ بننے نے، مار کھان لگا ہاتھ بن لے. بیٹے نے پولیاں پولیاں پیار نال 1-2 چپیڑاں ابو نو لائیاں نے. اسی ابو نے بیٹی سامنے ہاتھ بن لے. ہائے میرے اللہ، بیٹیاں رحمتاں، بیٹیاں
امانتاں بیٹیاں ماپیاں لی تڑپدیاں نے چھوٹی جی معصوم 4-5 سالہ بیٹی اینو کسے پڑھایا نہیں سکھایا نہیں اللہ پاک نے قدرت والوں رب نے بچی دے ذہن اندر گل پائی ہے بیٹی دے سامنے ابو نے ہاتھ بننے بیٹی نے ہاتھ چکے ہیں خدا دی قسم تھپڑ نہیں ماریا ہاتھ چکے اپنے ابو دے ہاتھاں تے ہاتھ رکھ کے ہاتھ پکڑ کے چمن لگ پئی اپنے ابو دے ہاتھاں تے بوسے دین لگ پئی ایتھے ہی بس نہیں اے بیٹی اٹھ کے کھڑی ہو جاندی ہے اپنے ابو دے گلے لگ گئی ہے کدے ہونٹ چم دیئے کدے رخسار چم دیئے ابو دے بوسے لئی جاندی ہے میں دسنا چاہنا اینا بیٹیاں نو آر نہ سمجھو اینا بیٹیاں نو بوجھ نہ سمجھو او بیٹیاں نہ نفرت کرن والے ہو اے رب دیاں رحمتاں نے رب دیاں امانتاں نے ادھر میری طرف کھیا جے میں دعا کرا تسی آمین کہو دکھ نہ دیوی اللہ کسے نوی دھیاں دے آمین کہہ دیو ذرا پھر کہو آمین دکھ نہ دیوی اللہ کسے نوی دھیاں دے پوچھو یو نہ لوکانو جڑے دکھی اینا دھیاں دے پیر بوئے پوندے آئی پیر بوئے پوندے آئی اتھرو وہاں دیاں دھیاں گھر ماپے آندے امانتان ہوندیاں دھیاں گھر ماپے آندے ابو نو دکھائے بیٹی فاطمہ نو برداشت نہیں بیٹی نو دکھائے ابو نو برداشت نہیں تُسی کہو گے اے بھی دلیل دیو صحیح مسلم دی روایت ہے ایک دن سیدہ فاطمہ روندیاں میرے پاک پیغمبر کو تشریف لے آئیں صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے بیٹی یہ فاطمہ گل کی ہے آقا نو بیٹی آندی ابو جی علی دوجی شادی کرنا چاہتا ہے رضی اللہ تعالیٰ نو سیدنا علی المرتضی دوجی شادی کرنا چاہتا ہے اے بابا میں فاطمہ نو اے گل برداشت نہیں ہوئی میں ناراض ہو کے تواڈے کول آ گئیاں بیٹی آندی ابو جی ابو جال دی بیٹی نے کلمہ پڑھیا علی پاک فرماندے نے میں اون دے نال نکاح کرنا چاہنا شادی حضرات گل سنیا جے تے جدو اے گل بیٹی فاطمہ نے سنائی اور بیٹیاں والے ہو حضور کتنا بیٹی نہ پیار کر دینے ذرا اندازہ لگایا جے میرے آقا خدا دی قسم بیٹی دی گل سن کے مسجد اندر گئے ممبر تے چڑھ کے حضور خطبہ دے رہے نے فرمایا مدینے والے ہو میرے ہو صحابی ہو علی دوجی شادی کرنا چاہتا ہے رضی اللہ تعالیٰ نو اجے میری بیٹی فاطمہ زندہ ہے فاطمہ رو رہی ہے انہوں تکلیف ہے تے میں باب محمد نو فاطمہ دی تکلیف برداشت نہیں آقا فرماندے نے جے علی دوجی شادی کرنا چاہتا ہے پہلے میری بیٹی نو طلاق دے وے پھر جتھے چاہے شادی کر لے وے حضور فرماندے نے لوگو ابو جال دی بیٹی نال علی شادی دا ارادہ رکھ دے رضی اللہ تعالیٰ نو آقا فرماندے نے میری بیٹی فاطمہ تے میرے دشمن دی بیٹی علی دے نکاح دے اندر کٹھیاں نہیں رہ سکدیاں جی علی ادھر شادی کرنا چاہتا ہے ایک گل منو بھی نہیں برداشت میری بیٹی نو بھی نہیں برداشت فاطمہ نو پھر طلاق دے دے وے جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا بیٹی نال پیار ویکھو حضور نے اے گل کر دیتی اعلان کر دیتا حضرت علی پاک گل سن دے نے پتہ لگا دوڑ کے آئے ہاتھ بن کے آندے نے سونےو غلطیاں ہو گئیاں معذرت چاہنا دوبارہ پوری زندگی شکایت دا موقع نہیں دیاں گا حضرات میری طرف ویکھیا جے خدا دی قسم علی پاک نے شادی دا ارادہ ترک کر دیتا جب تک نبی پاک دی بیٹی سیدہ فاطمہ
زندہ رہیاں نے علی پاک نے کوئی دوجا نکاح تے شادی نہیں کی تھی میں دسنا چاہنا بیٹی نو دکھ آئے ابو تڑپ جائے ابو نو دکھ آئے بیٹی تڑپ جائے حضرات اللہ کرے ساڑھے دل اندر بھی بیٹیاں دا قدر ادب و احترام محبت انج دی پیدا ہو جائے دو تین جملے سنو تے میں اجازت چاہنا اللہ دی رحمت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے اللہ دی رحمت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے اعزاز تے عزت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے ماں نال وفاواں کر دیاں نے ماں نال وفاواں کر دیاں نے بابا لی دعاواں کر دیاں نے ماں باپ دی ہمت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے کوئی شکوا نہیں تقدیراں دا بڑا مان انانو ویران دا ویران دی غیرت ہندیاں نے بائیاں دی غیرت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے بیٹیاں دیاں بہنا کون ہندیاں اچھی بہڑے بچ کھنگ دیاں نہیں شرم دا بوا لنگ دیاں نہیں اچھی بہڑے بچ کھنگ دیاں نہیں اے شرم دا بوا لنگ دیاں نہیں تصویر شرافت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے اللہ دی رحمت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے اللہ پاک بیٹیاں بہناں دے نال حسن سلوک دی توفیق دے وے دل تے کردہ سی میں توڑے نہ 2-3 گھنٹے گل کردہ لیکن اچانک محبت بھائیاں کیتی ہے تے بس جیڑا ٹائم ہو گیا اللہ قبول کرے ایک اور بھی پروگرام ہے وہ نہ ہوئے کہ تے وہ بھی پریشانی دا کوئی سبب بن جائے اتھے بھی کوئی خطیب کچھ لیٹ سن انشاءاللہ جو زندگی رہی اللہ پاک نے دوبارہ موقع دیتا تو اڈی زیارت ہوئی تے پھر تفصیلاً گلنا ہون گیاں آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین جی قاری صاحب میری بیٹی کے لیے دعا کریں اللہ پاک نیک نرینہ اولاد دے کسے بزرگ نے رکا پہ جائے اللہ پاک بے اولاد حضرات نو نیک بیٹی اور بیٹے دے جتنیاں میریاں بہناں میرے بھائی میرے بزرگ پروگرام اندر شرکت واسطے آئے یا جتھو تک آواز جاری بے اولاد نے اللہ پاک نیک سہلے پتر بھی دے تے تیاں بھی دے آمین کو بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلی تعالی ابراہیم وعلی آل محمد کما بارک تعالی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یا حی یا قیوم برحمتک استغیث عزب الباس رب الناس وشفی انت شافی لا شفا الا شفاء کا شفاء لا یغادر سقما یا اللہ جتنے بیمار نے مکمل تندرستی عطا فرما گھر اندر اسپتالاں اندر یا اللہ بیمار لیٹے نے کلی شفا عطا فرما یا اللہ اس مسجد نو قیامت تک آباد فرما یا اللہ اس مسجد نو مسجد انتظامیہ جماعتی نمازی سبران دی محنتاں محبتاں قبول فرما اور مسجد نو قیامت تک آباد فرما یا اللہ محترم بھائی محمد عاقب بڑیچ صاحب انتظامیہ نمازی جماعتی پوری ٹیم جنہوں نے آج پروگرام دے انعقاد کیتا ہے سبران دے رزق مال اندر برکت عطا فرما بھائی عاقب صاحب دی محنت اپنی رضا اور رحمت لی قبول فرما یا اللہ ہر لحاظ نال پروگرام کامیاب ہے صرف اسی اتنی درخواست کر دیں اپنی بارگاہ دے اندر قبول فرما لیں اسی گنہگار خطا کر پاپی ربا جے ساڑھے گناہوں دی طرف دیکھے کچھ نہیں ساڑھے پلے تیری رحمت دی طرف دیکھیا جائے پھر بلے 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 یا اللہ اپنی رحمت دی طرف دیکھ کے سانو معاف کر دے یا اللہ ساڑھے تے راضی ہو جا 100 واری اساں توبہ کیتی 200 واری بننی مڑ مڑی اساں توبہ کر دے ربا ساڑھی مننی یا اللہ ساڑھے سابقہ گناہ معاف کر دے ساڑھے تے راضی ہو جا
یا اللہ سانو انج دا بنا دے کہ اسا تینو پسند آ جی. یا اللہ باقی زندگی قرآن و سنت با مطابق گزارن دی توفیق دے. یا اللہ ماں باپ داد بو احترام کرن دی توفیق, بڑے بھائی دی عزت, چھوٹے بھائی نال محبت, بہناں بیٹیاں دی عزت اور توقیر, برادریاں رشتے ناتے یا اللہ توڑن قطع رحمی تو بچا, بلکہ سانو صلہ رحمی کرن دی توفیق نصیب فرما. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. وصلى الله تعالى على خير خلقه محمد واهل بيته اجمعين برحمتك يا ارحم الراحمين. آمين.